جد آخری گھڑیاں آئیاں نے چھڑ بنجنا یہ بینا پائیاں نے تو بنجنا بگانے ملک اتے تو جانے ملک بگانے تے لے سفر دا خرچہ بنا بندیا نوجوانا موت نو یاد کر خلوت تیری پاک ہو جائے گی نیٹ تے گند نہ ویکھیا کر تنہائی گندی نہ کر خلوت اپنی نہ پاک نہ کر آجا آجا موت دی فکر کر موت نو زیادہ یاد کر انشاءاللہ اللہ تن ایمان والے دولت مالا مال فرمائے گا اور میں پیغام دینا جانا کہ ایمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چاہ بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا بندیا موت نہیں نہ یاد مرنا یاد نہیں قبر یاد نہیں تائیں عرض کر رہے ہیں تو غافل موت بلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے اس دنیا نہ تیرے کم نہ آنا اس دنیا نہ تیرے کم نہ آنا کت دنیا کو دو وفا بندیا او کی ایمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چاہ بندیا او تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا توجہ فرمانا کی جوڑے امیر غریب دے اے ملتے کفن وی نال نصیباں دے قادی میری لا رکھی میری نہ کریا کر کی جوڑے امیر غریب دے اے ملتے کفن بھی نال نصیباں دے انہاں کپڑے وچ تیرا سام نکنا انہاں کپڑے وچ میرا سام نکنا اے کپڑے بھی لینے نلا بندیا او کی ایمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چاہ بندیا او تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا کدی پیچھے نظر ماریا کر جڑے دنیا تے خان صدا گن اتے نال بھی کچھ نہ چاہ گئے بڑے بڑے طاقتور آئے نہیں رہتے تو بھی نہیں رہنا تے میں بھی نہیں رہنا آئیے موت دی فکر کیجئے خاتمہ بالایمان دی فکر کیجئے جڑے دنیا تے خان صدا گئے اتے نال بھی کچھ نہ چاہ گئے ہیں کرمانن اپنی دولت تے کرمانن اپنی دولت تے انہوں چھڑنا دی پینائی راہ بندیا کی ایمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چاہ بندیا ویلا آ جانا سنیا کہ جد آخری گھڑیاں آئیاں نے چھڑ جانائی بینا بائیاں نے کلے نے قبر وچ رہنا کسے تیرا دل نہیں پہلانا سونے آئے اکیلے نو رہنا پہے گا اللہ تیاری دی تفیق دے دے جادہ آخری گھڑیاں آئیاں نے چھڑ بنجنا یہ بینا پائیاں نے تو بنجنا بگانے ملک اتے تو جانے ملک بگانے تے لے سفر دا خرچہ بنا بندیا کہ ایمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چاہ اللہ دا قرآن بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون